میں نے یقین ہو بندے پر میں جڑی گل پہ کہنا تہن بھی پتہ پہلے التحیات للہ والصلوات والطیبات اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس جگہ پہ پہنچ کے کیا میرے پالن ہارا التحیات للہ میں اپنی زبان نال جتنی تعریفیں تے سنامات عبادتاں کرے ساں سارے دیاں ساریاں صرف تیرے واسطے کرے ساں اور کسے دی نہ کرے ساں والصلوات اے جڑا میرا 6 فٹ دا یا کما پیش وجود مقدس سر دی چوٹی تو گھن کے تے پیر دی چیچی انگلی تک اے میرے وجود دے اندر تیری حرکت کی عبادت او حرکت عبادت علی اور رکوع سیا سجدہ سیا قیام سیا تسبیح ہو سب فرمایا والصلوات میری سارے بدن دیاں ساری عبادتاں للہ اللہ ہدایت دے واسطے ہے سب اور ہستی واسطے نو سنگ طیبات یا اللہ میں اپنے مال دے وچوں صدقے کرے سا خیرات کرے سا نظراں دے سا نیازاں دے سا منتاں دے سا منوتیاں دے سا چڑھاوے کرے سا میرے پالن ہارا طیبات مال خرچ کرے سا صرف تیرے نام تے ہور کسے دے نام تے نہ خرچ کرے سا اللہ پاک نے انہاں کتنیاں چیزاں پیش کیتیاں ترے ابو اللہ بھی ترے دتیاں دل کا کما تدین تدانو فرمایا تساں ترے گن کے آئے میری طرف بھی ترے تا گھنو اندر توجہ کرائے اللہ کیڑیاں ترے پہ دیندا ہے اللہ فرمایا السلام علیکہ گھر بن کے عالم کو بن کے ترجمہ چاہ پوچھا کسی بھی عالم السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں ترے گن کے آئے میری طرف بھی ترے پیسے قبول کرو میرے پیغمبر میری طرف جتنے سلام و سلام تہاڈے تے السلام علیکہ ایھا النبی وت میری رحمت دا بدل کر کسی وت بسی تے تہاڈے تے برکات میرے پیغمبر میریاں برکتاں دا فلڈ چلسی تا تیرے کوٹھے سلامتیاں بھی تیرے واسطے رحمتاں بھی تیرے واسطے اور برکتاں بھی تیرے واسطے ہن توجہ کرائے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دربار درخواست دائر کی میرے اللہ میں تے اتنیاں چیزاں دتیاں نے میں تے پیچھے ستی ہوئی امت چھوڑ کے آیا ہوئی امت چھوڑ کے آیا میرا صدیق ستا پیا ہے میرا عمر ستا پیا ہے عثمان علی ستے پے طلحہ زبیر ستے پے میں اٹھا ٹرایا نو سمن بلا گتا اپنے کن گھن منیا دبت مزہ کوئی نہیں میرے مولا میری امت واسطے اللہ پاک نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم پنجے میں اعلان پہ کرنا السلام علینا وعلی عباد اللہ الصالحین سبحان اللہ قیامت تک جڑے تیرے امتی تیرے پیچھے ٹرن والے آسن تیری منن والے آسن تیرا پیغام قبول کرن والے آسن تیری سنت تے چلن والے آسن تیرے پیغمبر جتنے قیامت تک آکسنی آسنی انہاں سارے تے میں اللہ دے سلام ہون
اللہ دے پاک پیغمبر ایڈی بلندی چلو انسان سمجھنا سی سدھی وچ کوئی بندہ کون شرار بن منجے تا وقت برادری تے چھوڑ جا وکھرا تھی بنا ممبر دے بن گیا وقت جی چیئرمین بن جے یونین کونسل دا وقت تھوڑا جے ہور وڈیرا تھی گیا تے وقت ایم پی اے بن منجے ان نال وڈا تھیا کہ نہ تھیا وہ لاہور پہنچے پچھلا بھول گیا تے وزیر بن گیا تے گھر والے نوں بھول گیا انجن ہوندا کہ نہیں وہ اے نکے جے عہدے تے پہنچ کے پچھالیاں ساریاں بھول ویندے میرا نبی اتنی بلندی تے پہنچ کے امت نوں نہیں بھولیا سبحان اللہ امت نوں نہیں بھولیا میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم اج تسی تے میں بھی اپنے گریبان وچ منہ پا کے سوچاں اللہ دے نبی اتنی بلندی تے ون کے اپنی امت نوں یاد رکھیا کدے اساں بھی اپنے نبی واسطے قربانی دتی اسی تے دو یعنی پانچ ٹائم دی قربانی نہ دے سکدے کہ مسجد بن کے نماز پڑھ امتی کہلا رہے ہیں بہرحال میں عرض یہ کرنا چاہتا ہوں اللہ پاک نے ساریاں مخلوقاں چو کیڑی مخلوق آلہ بنائی یاد کرو یار سبب یاد کرو اصل مزاج بنایا ساڈا او دوئی برادری نہیں ہوندی او تبلے والی ہاں اوتے بڑے کسی کسی ہر شے یاد کر گئی نے نکے نکے بچے یاد کر گئی نے یاد کر اپنے پیغمبر دی عظمت ذہن وچ ہوے پیغمبر دی شان ذہن وچ ہوے تے بالقران ذہن وچ ہوے اللہ دی قسم دنیا وچ بھی کامیابی آخرت وچ بھی کامیابی انسان سب تو اعلی انساناں وچوں نبیاں دی جماعت سب تو اعلی نبیاں دی جماعت چوں پنج نبی سب تو اعلی انہاں ساریاں وچوں میرا نبی سب تو اعلی اللہ پاک فرمایا اندر دیکھو میں تمہیں ایک مثال دے کے قرآن چوں سمجھانا اللہ پاک نے یہ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا ہن توجہ کرو میرے والے پاسے ذہن گناؤ اللہ کے فرمائندا یا ایھا النبی تہاڈی توجہ اس گل تے چاہندا وا قرآن وچ اللہ نے حضرت آدم دا تذکرہ کیتا حضرت موسیٰ دا ذکر کیتا حضرت نوح دا ذکر کیتا حضرت ابراہیم دا ذکر کیتا حضرت موسیٰ علیہ السلام دا حضرت زکریا دا حضرت یحییٰ دا حضرت داؤد علیہ السلام دا حضرت نوح علیہ السلام دا انہاں پیغمبراں دا اللہ نے ذکر کیتا لیکن ذرا میں تم تفاوت دسنا چاہتا میرے نبی میرے بھائیو انہاں پیغمبراں دی تنقیس نہ کرنا چاہتا انہاں پیغمبراں دی نیچا نہ دکھاونا چاہتا صرف اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عظمت نو واضح کرن واسطے تساں بھائیاں نو اپنے نبی دا مقام تے شان تے مرتبہ تے رتبہ دسن واسطے عرض کرن لگا اللہ نے انہاں نبیاں دا ذکر بھی قرآن وچ کیتا میرے نبی دا تذکرہ بھی اچا آنکھو میرے بھائیو میرے نبی دا تذکرہ بھی قرآن بلکہ اگر میرے کو پوچھو تدری سپاریاں دے قرآن تذکرہ ہی میرے نبی تذکرہ ہی میرے نبی دائے تذکرہ ہی میرے نبی دائے کنجے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ان شانئک هو الابتر کتنی آیتاں میں آکھا توجہ کر توجہ کوئی نہیں روٹی پکی پئی دساں انشاءاللہ پیچھے رکھے میں بھی کھانگی تھوڑی ناراض تو نہ کی سو نا اللہ تعالی جزائے خیر عطا فرمائے میں بڑی خوشی ہوندی پئی تسی تشریف لے آئے ہو اج اللہ دے رل مل کے اللہ دے نبی دی عظمت بیان کراں اللہ قبول کر گنے تے سارے واسطے جنت دا فیصلہ انہاں پیغمبراں دا تذکرہ بھی آیا ہے میرے نبی دا تذکرہ بھی آیا ہے بلکہ میرے کولو پوچھو سورۃ کوثر دیاں ایتاں 3 نے تے قرآن دے سپارے 3 نے قرآن دے 3 کے 4 ہیں آپ پکے روائے متوت کدی اگائے نہ ٹر جزاک اللہ قرآن دے سپارے 3 نے سورۃ کوثر دیاں ایتاں
ترے ایتاں نے ترے ایتاں ذرا توجہ کرائے میرے بھائیو انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر کوئی نہیں سمجھو بات یہ جڑی سورت کوثر اللہ کے فرمائے انا اعطیناک الکوثر اے میرے نبی دی شان پہ بیان ہوندی ہے مقام پہ بیان ہوندا ہے فصل لربک وانحر اے میرے نبی دا پیغام پہ بیان ہوتا ہے اور ان شانیہ کا هو الابتر میرے پیغمبر دے دشمناں دا انجام پہ بیان ہوتا ہے ترے مضمون نے مقام محمد پیغام محمد دشمن رسول دا انجام اللہ اتنے مضمون سورت بیان کیتے نے بات قرآن دے سپارے 3 نے ہن توجہ کرائے 10 سپارے مقام محمد سبحان اللہ صلی اللہ علیہ وسلم گل کیتی میرے نبی دا تذکرہ تا قرآن سارا قرآن ہی میرے نبی دا تذکرہ ہے 10 سپاریاں وچ مقام محمد صلی اللہ 10 سپاریاں وچ پیغام محمد صلی اللہ علیہ وسلم 10 سپارے بیان کیتا گیا جنہ میرے نبی دی گل نہیں مننی مقام بھی نہ منیا میرے نبی دا پیغام بھی نہ منیا انہاں بدبختاں تے گستاخاں دا انجام کی ہویا اترے تن تری سپارے بند کر دیتے گئے ایک ہے 10 سپاریاں کا تذکرہ پیاندا میرے بھائیو اتنی جامع معنی صورت عرض کرنا چاہتا ہوں حضرت آدم کا تذکرہ بھی قرآن اللہ کیتا پر انداز تک حضرت آدم علیہ السلام نے اللہ پاک فرمایا یا آدم ٹکی مرچی دینے کوئی پرواہ نہیں تسی ٹھیک ہے میں ٹھیک ہے ٹان لیکن ماما وہ کھیت بات اہلیہ گل میں آکھنا چاہتا جی مذہب کوئی نہیں سارے سنی بڑا مذہب نہ سنی ہاں اسی سارے حکم سارے ہٹا بیٹی بار ہٹا چلو بات مارے گاڑی نہ کھڑیا ہونا نہ گالی کرنی اقبال فیصلہ ٹھیک کیتا جی یہ استاد تھا سننے پہ اصل گل انجو نہیں نا دین سانا بندے تاں دے اوکھے نہ تھے ہاں جی کہندے دل یہ آسی نہ بس یار بس کرے آتے میں تو قرآن پہ پڑھ لوں حکم ہے اس قرآن تو پیدا بس کر بندہ گنہگار میں اس واسطے زیادہ کوئی بھائی تنگ بھی نہ تھی کسی نے کم بھی ہو سی پر ایک نکی دی گل کر کے میں مکہ اسی مولی تو انجے کو کڈن ہلے ہوندے تے جٹا تا آکھنا وا جتیاں نے کھیڑیاں لا کے میرے پیچھے جن کے پیادا او آدم علیہ السلام حضرت نوح علیہ السلام دا تذکرہ کیتا فرمایا نادیناہ یا ابراہیم قد صدقت الرؤیا حضرت زکریا علیہ السلام اللہ کو پتر پہ منگتے نے مولا میرا پتر کوئی نہیں میں نے پتر عطا کر دے منگتے پہنے کس کو پہ منگتے نے اللہ پتر دے دیتا اس پتر دا تذکرہ کر کے اللہ فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوة یا علیہ السلام پورا تذکرہ کیتا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض بین الناس رب ذو الجلال نے حضرت موسیٰ علیہ السلام کا ذکر کیتا اللہ
قد یمینک یا موسیٰ قال ہی عصایا حضرت عیسیٰ علیہ السلام کا تذکر آیا اللہ پاک فرمائیں نے اذ قال اللہ یا عیسیٰ ابن مریم توجہ کرائے میرے بھائیو آدم علیہ السلام کا ذکر آیا کہ بلایا گن کے بلایا حضرت ابراہیم کا ذکر آیا اللہ نے نام گن کے بلایا حضرت موسیٰ علیہ السلام کا ذکر کیتا کے بلایا زکریا علیہ السلام نو نام لے کے بلایا داؤد علیہ السلام نو نام لے کے بلایا توجہ کر توجہ چاہیے میرے بھائیو انہاں نبیاں دے تذکرے کیتے نام لے کے بلایا جدوں بار آیا انہاں دے لال دا جدوں نمبر آیا حسنین کریمین دے نانے دا جدوں نمبر آیا عائشہ حفصہ خدیجہ دے شوہر دا جدوں نمبر آیا صدیق اکبر دے یار اللہ پاک نے طرز تکلم بدل دیتا طرز تکلم بدل دیتا انہوں نے نام لے کے بلایا 30 پاریاں دا قرآن اٹھا کے پڑھ گنے کدی بھی اللہ نے میرے نبی نو نام لے کے نہیں بلایا کدی بھی تذکرہ کیتا کدی فرمایا یا ایھا النبی کدی آکھیا یا ایھا المزمل کدی آکھیا یا ایھا المدثر کدی آکھیا یاسین القرآن الحکیم انک لمن المرسلین کدی آکھیا والضحی واللیل اذا سجا کدی فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا ورفعنا لک ذکرک اللہ نے میرے پیغمبر دے سینے دا تذکرہ کیتا آکھدا کہ یا ایھا النبی میری سن کے اگوں میریاں دسن والے میرے پیغمبر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا میں تو ادب سکھا دیتا گیا ادب سکھایا اے لوگو میں رب ہو کے خالق ہو کے آمنہ دے لال نو اس طرح مخاطب نہیں کیتا تساں بھی نہ پے کرائے نہ کرائے با ادب با نصیب بے ادب بے نصیب ہوندا ہے یا ایھا النبی یا ایھا الرسول میرے نبی چادر اوڑی اللہ نے یا ایھا المزمل میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم کمبل اوڑیا آرام پہ گیا یا ایھا المدثر قوم فانذر مسلمانوں میرے نبی نے گل کرن واسطے ہونٹ ہلائے نے اللہ دا وکیل ہی یا رب میرے محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہونٹ ہلایاں دی میں اللہ قسم میرے بھائیو اے اس پیغمبر دی عظمت ہے کہ اللہ نے اوصاف کا ذکر کر کے مخاطب فرمایا اگو 5-6 ذکر کیتیاں شاہد مبشر میری توحید دی وحدت دی گواہیاں دے من والا میرا پیغمبر مبشر توحید من بنا مان لیا جنت دی خوشخبریاں سناون والا پیغمبر تے جنہاں نہ منیا شرک دی دلدل چھڈے پھسے رہے انہاں ڈراون والا میرے پیغمبر وداعیا الی اللہ انسانیت نو اللہ دی طرف بلاون والے داعیا الی اللہ لوگ اپنے پاسے بلاندے میرا نبی ساری انسانیت نو بلاندا ہے اللہ دے پاسے اے لوگو ضرورتیں پوریا کرنے والا اللہ حاجتیں پوریا کرنے والا اونچا کھو اللہ دے پیغمبر داعیا الی اللہ داعیا الی اللہ میرے نبی دی صفت ذکر قرآن کئی پئیے داعیا الی اللہ اللہ دے پیغمبر آکھیا چھوڑو لات منات تے عزا تے حبل نو آؤ لوگو انہاں دے در تے نہیں آؤ داعیا الی اللہ ادعو الی اللہ میں سارے نو بلاندا اللہ نے پاسے فرمایا بسراج منیرا میرے پیغمبر میں تا تہن سراج منیر بنا کے بھیجیا ایک گل کر کے
ویندا میرے بھائیو سراج منیر دا مطلب کی وے اے سورج چڑھیا سورج چڑھدا تے زمین تے کی ہوندا روشنی آ گئی کہ نہیں جی روشنی آ گئی سورج چڑھیا اے چڑھدا راتی لے ویندا تے کی تھی ویندا میرا تھی ویندا اے بھی سورج ہے میرا نبی بھی سورج اے چڑھدا تے لے ویندا چڑھے تے روشنی تے لے ونجے تے وقت اندھیرا ہے میری ماں مسلماناں دی ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماتی ہیں لنا شمس وللآفاق شمس لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء اے لوگو ایک افق دا سورج ایک آمنہ دا لال میرا سورج اے سورج چڑھدا ہے وشمس الناس تطلع بعد فجری اے سورج چڑھدا ہے بد صبح ہوندی ہے تے چڑھدا ہے تے روشنیاں پھیلاندا ہے بد غروب ہوے دا اندھیرا چھا ویندا ہے لیکن میرا جڑا سورج ہے وشمس الناس تطلع بعد العشاء میرا پیغمبر وہ سورج ہے کہ عشاء تھی بندے تک بھی میرے پیغمبر دی نور دی لائٹاں لگدیاں پیاں ہوندیاں کیڑا منور کیڑا منیر میرے پیغمبر دا اپنا سینہ مبارک اللہ دی نزول وحی نال منور ہویا ہے اے دنیا دا سورج اے ظاہری چیز وچ جڑا تے روشنی دیندا ہے اگر کمرے نو بند چا کرو کوئی اس کے اندر جڑا تے روشن دان نہ ہوے کوئی کھڑکی نہ ہوے کوئی دروازہ نہ ہوے سورج چڑھیا بھی پیا ہوے پت بھی اندر کوٹھے دے اندھیرا ہوندا ہے پر میرے پیغمبر ہو جائے سراج منیر نے آئے نے تے ابو بکر دے دل دے اندر دے کوٹھے سبحان اللہ اے سراج منیر انشاءاللہ زندگی رہی نا کہیں دھاڑے وقت آسو وعدہ کرو آسو انشاءاللہ من بھی آسو انشاءاللہ اللہ تعالی خالی لالے محبوب نے انتو سی جل سکرے ہم صرف اور سامنے اللہ پاک کرے ہر مسلمان کو اللہ خوشیاں نصیب فرمائے میرے بھائیو خوشی ہوا جنہی اسا اللہ دے نبی دی طریقے دے مطابق کرا عقیقہ کرنا میرے نبی تو ثابت آپ نے فرمایا بچہ پیدا ہوئے 2 بکری بچی پیدا ہوئے کدے بچی پیدا ہوئی تاں بھی عقیقہ کیتے نے اے سنت طریقہ ہے نا اے مستحب ہے لہذا سنچائی دا بخاری شریف وچ روایت آئی ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بچہ پیدا ہوئے اس کا عقیقہ کرو پھر جڑا کسی چیز نو ذبح کرو فرمایا اس تو میل کچیل نو دور کرو اے کر گن سنا اللہ اس کو روحانیت والی میل کچیل دور کر دے سی اور اس نے روحانیت پیدا فرما دے سی اللہ ماں بھی تساں بھی ہر مسلمان اللہ تعالی اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت کے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے سارے بھائی درود شریف